دے جملے نال آغاز پہ کرنے اپنی حاضری دن تھیندا دل ہے ذکر نبی دے نال تھیندا دل ہے جشن منائے میلاد مبارک ہوئے اکرام حضور دا جشن منائے میلاد مبارک ہوئے کیتے آقا دا ملاد تے کو یار مبارک ہے کیتے آقا دا کلام کافی سر بین لیکن مبارک بار دینے میں جو والا گل سو بین انشاءاللہ تعالی جتنی دیر موقع ہو سی انشاءاللہ تعالی جی میں حکم کرے سن میں چھوڑ دے کیتے آقا دا ملاد تے کو یار مبارک ہے راسے بسدا خوش دے شاد راسے بسدا خوش دے شاد تے کو یار مبارک کیتے آقا دا ملاد تے کو یار مبارک بسدا خوش دے شاد راسے بسدا خوش دے شاد تے کو یار مبارک ہے کیتے آقا دا ملاد تے کو یار مبارک ہے جیدہ امتی ہے تیرا حق بن دے امتی ہے تیرا حق بڑھ دے تے اندی شان مطابق یاد منا پوے تو بے شک سال دے بعد منا اے سالے نال منا
مبارکباد دے دے مولا گاند میں انشاءاللہ پانی میں رکھے نبی دی محفل سجانے والا مبارکاں دے برات ہووے یہ دعا بھی ہے سبحان اللہ تھوڑی مرضی ہے لیکن آمین ضرور رکھ سو بھائی واسطے دینا نکھال دے یہ محفل ہے تے دعا بھی ہے کلام بھی ہے نبی دی محفل سجانے والا مبارکاں دے برات ہووے خوشی دا ہر پل گزردا رہوے خوشی دا ہر پل گزردا رہوے کدیں نہ مجھے کوئی رات ہووے نبی دی محفل سجانے والا مبارکاں دے برات ہووے بڑا خوبصورت اشارہ سے بھائی نہ تو سونی محفل سجائے بیٹھے تو رب دے نبی کو منائے بیٹھے تو سونی محفل سجائے بیٹھے تو رب دے نبی کو منائے بیٹھے اور رب ورادے نبی ورادے اور رب ورادے نبی ورادے برکتہ دے سواد ہوئے اللہ نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی زندہ باد زندہ باد زندہ باد نبی دی محفل سجانے والا مبارکاں دے برات ہووے خوشی دا ہر پل گزردا رہوے اللہ کرے سارے دا خوشی نال گزردا رہوے اللہ غم کو بچاوے لیکن جس بھائی نے محفل سے خصوصی انہاں واسطے دعا کرے سو اللہ پاک دے رہا انہاں دا ہر پل خوشی گزارن خوشی دا ہر پل گزردا رہوے کدیں نہ مجھے کوئی رات ہووے نبی دی محفل سجانے والا مبارکاں دے برات ہووے خاص دعا میری دعا ہے سفر تجھی میں سارے جہان چ نیا کھتی میں ظفر صاحب جی نے کلام کو لکھے میری دعا ہے سفر تجھی میں سارے جہان چ نیا کھتی میں قبر دے وچ وی حشر دے وچ وی قبر دے وچ وی حشر دے وچ وی نبی دے ہاتھوں شفاعت ہووے نبی دی محفل سجانے والا مبارکاں دے برات ہووے آصف بھائی خصوصی جملہ دوارے واسطے آنا بجے رہا سارے جسم وچ ساہن آقا دے تعریف نرالی کرنی ہے لاجپال رب محبوب دیتے تے ساڑی لاجپال کرنی ہے میرے ناموں سے رسالت دی تے اساں ہر جا رکھوالی کرنی ہے حضور دا لنگر کھا دے پیوں اساں نمک حلال نعرہ تکبیر
सनमा का हलाल करनी तवज्जो वो करे सुभान अल्लाह वो आके आवाज नहीं से तेरा सुन नबी दा सदका लंगर खाना पे तेरा सुन नबी दा नाम दा लंगर खाना पे ओ हजूर दा लंगर खांदे पियो सनमा का हलाल करनी शाना वाले तेरे शान निराले काफी तुम्हारा मिलाद में बंदे पढ़ दे बने कौन रहा के चला देता रहो आपका नाम है तार लंबी हो जाए शाना वाले तेरे शान निराली है निराली नहीं कहीं दरख्त को नहीं सजा महबूब साड़ी की दे लेकिन काफी सारे मौजूद कहीं पत्थरों को पानी दे नहीं तलवाया सोने तलवा गई कहीं उनको कलमा नहीं पढ़ाया और सोने पढ़वा गए तो कहीं कोह को नहीं कलमा पढ़वा गए निराली निशान शाना वाले तेरे शान निराली दो बोल में कुछ याद आ गया जुमला खुशूस तुम्हारे बातें जरा तवज्जो को कलमा पढ़े दिते गवाही है ते इहो साफ हदीस की आया है हजरत का दादा दे निकली हुई आँख को ते आका सोहना जोड़ बनाया है ओए उदा शान तेरी समझ कीवे आवे ते जाए पत्थर को पानी दे तराया है उदा कलमा कसा पढ़ते हैं जमीन उते ना साया नारे रिसालत नारे खिलाफत नारे हैदरी ओए उदा कलमा कसा पढ़ते हैं जिदा जमीन उते ना साया है शाना वाले तेरे शान निराली है मकाम दर्द को बड़ा अल्लाह सोने ने मकाम दर्द को बड़ा अल्लाह सोने ने पानी आया हर कोई तेरे दर दा सवाल अल्लाहु अकबर या रसूल अल्लाह हक जा रहा या जिंदाबाद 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 शाना वाले तेरे शान निराले मकाम ते को वडा अल्लाह सोहने ने मकाम ते को वडा अल्लाह सोहने ने नाराए तकबीर नाराए रिसालत नाराए खिलाफत नाराए हैदरी उलमाए अहले सुन्नत
ایک اشار پیش کریں جی میں استاد حکم کریں دے اسیں میں تھوڑے نہیں ذرا توجہ کرے تو سن جرا کو تا جملہ آصف بھائی کو سنوا گے لیکن نماز نہ پہ ذرا توجہ کر کے سن جرا اے کہا تھا استاد جی موجود ہیں یہ بھی کو نے کلمہ پڑھی کہ کلمہ پڑھن کو دیکھ کے 1000 بندہ کلمہ پڑھ کے ذرا توجہ کرے سو اے کہا تار بندے مسجد نبوی وچ رودی ہوئی سکی کھجور کو تے چپ کرواون کم حضور دا وچ جنگل دے اشفاق شیراں کول بکری چھڑواون کم حضور دا وچ جنگل دے وچ جنگل دے اشفاق شیراں کول بکری چھڑواون کم حضور دا توجہ کرے سو شاید یہ آخری جملہ تھی سکتے جرا ہے یہ آخری میلاد جملہ دے ایک دن بعد حضرت امام پاک دا حاضری مکمل کرنے کی وہ ٹائم سیدھا بھیجے رہے اساں سیدن حضور دا غلام محفل بھی سجائی بیٹھے لے سنے نبی پاک کیا تھا بیٹھے تیرے ناد سیاں اساں محفل سجائی اسائیں محفل سجائے سنہا پھیرا پاوے غریباں دے بہڑے جمیں گن گے تشریف میں دا ہی کوئی شعر پڑھنے میں تھوڑے دے بین استاد جی آگے جرن توجہ کرے سو جرن جمیں گن گے تشریف تو ایوب دے گھر صاحب دعوت واسطے انہیں گا شاعر میں کاندھے بھی پھیرن تجا کے بلہم غریب حلیم دا لنگر پکے میں کاندھے بھی کرم کر کریمہ ہو کرم کر کریمہ حسین دا صدقہ کرم کر کریمہ حسین دا صدقہ ثواب دی خاطر اہل بیت شان حاضر مکمل استاد ذکر کرنے پہ میں جرا ذرا توجہ کرے سو جرا یہ دم کربلا تو قافلہ واپسی آئے تے مدینے دے دار دیوار دا کیا حال ہے جناب پیر امام حسین کے دہن دے وال آئے نہیں ذرا توجہ کرے سنیے وطن دلو کے آندے پن کون اصلی سردار
مزار مدینہ